جتنی قوم دیاں بیماریاں میں ہائی لائٹ کیتیاں نے اور تسی دیکھیا کئیاں نو بڑیاں چپ دیاں نے، وہ دالتاں چ بھجے پھردے نے کہ ناصر مدنی بڑیاں سیدھیاں گلاں کردا کھڑیاں تے ان لے پترو مینوں تسی عدالت چھڈ کے سپریم کورٹ چھڈ کے تسی عالمی عدالت چ بھی لے جاؤ، میں اپنی اے گلاں تو باز نہیں ہاں۔ ہاں جی تو میرے بھائیو ایک کھریاں گلاں کنجر نو کنجر کہنا اگر بہودہ بات ہے تو میں کہندے رہنا، اگر کوئی نچن والے نو میں نسلی کنجر کہنا ہے تو میں کہندے رہنا، اگر ایدے نال کسی نو کوئی اعتراض ہے تے میرے تو پہلے بڑے بڑے مولوی عوام نو ہساندے بھی نہیں، مگر بکری گل نظر صرف مدنی آندا ہے، میں تے نہیں کسی نو کدی کہندا، مگر انشاءاللہ آج میرا پیغام ہے، جنسیاں بھی بیٹھیاں دوسرے بھی، کہ اے ناصر مدنی اپنے اداریاں نو کدی چیلنج نہیں کرے، نہ عدلیہ نو، نہ فوج نو، نہ پولیس نو، نہ آئی بی نو، نہ ایف آئی اے نو، بلکہ میں روز دعا کرانگا کہ اللہ ساڑے اداریاں نو سلامت رکھے۔ مگر جڑے شیطان چاندے نے کہ ناصر مدنی دے انے چاہن والے تے اے سڑک تے آوے چلیا مینوں سال بھی جیل چ عمران خان بند دے نا، میں اپنے چاہن والے نو ایک دن بھی سڑک تے نہیں آؤں گا، مینوں کی ضرورت ہے میں اوتھے بھی تبلیغ کری جاواں تے مولوی خوش ہو جان، میری جگہ تے سارے جلسے کردے پھرن، مینوں میں تے میرے بھائیو کدی دل تے نہیں لئی۔ 5 سال زیزی صاحب تے میں کیس بھگتیا، زیزی صاحب میرے نال جاندے رہے، انہاں نوں پوچھو بھی میں کدی کسی دا بوئے جا کے کھڑکا کے کیا سی آؤ جی ایتھے چلی، زیزی صاحب میرے نال کھلوندے ہوندے سی۔ تو میرے بھائیوں اے بڑیاں گلاں لوکی میرے بچے ہیں مینوں فون کر رہے، او جی اب پوسٹ لگی چلیا تے 302 والے نہیں مانتے، میری تے نگی جی پرچی ہوئی ہے اجازت بھی نہیں اجے ملی، اجے تے ریٹ ہی دائر ہوئی، کی پتہ اگلے خرچ کر دینی تے انہاں دے منہ بند ہو جانے، تے ہو بھی جائے جتنے بیٹھے ہو ایک گل لکھ لیا جے، جڑے بندے دا مشن ہوندا ہے نا وہ مشن تو نہیں کدی پیچھے ہٹے، ہاں انشاءاللہ جتنے بیٹھے ہیں نا عزیزی صاحب تو مینوں پہلے ہی امید ہے نا، انہاں نے ہن کیا ہے نا وہ تے پہلے ہی امید ہے، تے جنے بیٹھے ہو اج ایک گل نوٹ کر لو، جے اگر اے گلاں بےہودہ نے نا کہ بازوਆਂ تے بلیٹ نہ مارو تے اے گل میں کر دی رہنا، اگر اے گل بہودہ ہے کہ جانو مانو دی خاطر اپنی ماں باپ دی پگڑی نہ اچھالو تے اے گل میں کر دی رہنا، تے جیڑے شیخ الحدیث تے امام زابی نو تکلیف ہے نا انہوں تکلیف رہنی ہے، میں انشاءاللہ اے گلاں قوم دی اصلاح واسطے بچیاں دی اصلاح واسطے کر دے رہنا۔ کتنے بچے نے کتنے بچے میں میسج اپنے ایک دن اپلوڈ کیتے سن مینوں آندے نے کہ تہاڈی تقریر سن کے میں بازوਆਂ تو سرجری کرا لی، بلیٹ نال جڑے نا لکھے مٹاتے، کھوتا کٹنگ ختم کر دیتی، کتنے ماں باپ دے مینوں فون ہوندے کہ اسی اپنے بچیاں دی کٹنگ ٹھیک کراتی، کدی جج صاحب دے سامنے ہن میں کھلونا ہے نا تے میں اتھے پوری لسٹ بن کے سناونی کہ سارے مولویاں دی لائن بناؤ، میں کلپ اکٹھے کر لینے بھی جڑے جڑے مولوی تقریر چ جو کہندے نے انہاں نوں بھی بلاؤ سارے، اوتھے میں لائن لوا دینی ہے سب۔ ہاں آ میرے تے پہلے 36 بچے تے ہنے گن کے گئے تے اے گل 36 اجے کہہ دن میں تے میرا اس ویلے نہ آ جانا جی مدنی نے یہ گل کو کہی، بندہ پوچھے میں تہاڈا کو ابا مارے بھی میرے تے اس ویلے شروع ہو جاندے نہیں گل سیدھی ساریاں تے شروع ہویا کرو۔ عرض کرنا چاہ رہا پر کوئی گل نہیں، ارادے جن کے پختہ ہوں نظر جن کی خدا پر ہو تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ عرض کرنا چاہ اللہ جاندہ جس سر چٹے ہو گئے بیٹیاں دے، میں پوچھیا کئیاں نو ہے جی تیاں لیاں دے سر نیویں، چلیا میں تینوں دسدا کیویں سر نیویں، اچھا چودھری صاحب ہے بیڈ کدا ہے، ہن چودھری صاحب تڑ کے کہن گے جی بیڈ میری بیوی دا ہے، اچھا چودھری صاحب ہے میٹرس کدا ہے جی میری بیوی دا ہے، اچھا چودھری صاحب ہے شو کیس جی میری بیوی دا ہے، اے ترپائی سیٹ میری بیوی دا ہے، اے سوفا سیٹ میری بیوی دا ہے، اے مکان جی مان جی میرا ہے، اچھا سلم کرائی جی میری ہے، اے جی
فریکچر کرایا جی میں کرایا ہے جی ٹیلاں لوائیاں جی میں لوائیاں اچھا چوری صاحب اے واشنگ مشین ہے جی میری بیوی دی ہے میں کیا سوپ سیٹ ہے جی میری بیوی دا ہے میں کیا پھرنی سیٹ بڑا پیارا ہے جی میری بیوی دا ہے میں کیا واٹر سیٹ بڑا پیارا ہے جی میری بیوی دا ہے میں کیا جناب ارزائیاں تلائیاں بڑیاں سونیاں ریشمی سوتری جی میری بیوی دیاں میں کیا کوریا دا کمبل کہندے میری بیوی دا ہے میں کیا تو کٹے دا چودھری ہر شے بڑی دی گنائی ہونا ہاں گل سچی ہسن والی نہیں سی گل سمجھن والی سی ہر چیز بیوی دی تے تو بیٹھتے بیٹھ کے ماں پیو نو گالاں کڈنا اللہ جاندا تینوں شرم نہیں آندی او جس موسم نے پیٹ کٹ کے 8000 تنہا مل دیے 10000 15000 گجراں والے لڑکیاں پڑھاندیاں مینوں پرنسپل نے دسیا کہندے مدنی صاحب ساڈیاں ٹیچراں تانوں سن کے رو پیندیاں تنہا کر نہیں لے جاندیاں سانوں آندیاں کمیٹی پا لو اے نکلے گی تے میں اپنا جہیز بنا لاں گا رل گئیاں امت دیاں بیٹیاں تیرے کمرے بھرن لی باپ رل گئے کئی بار میں کیا یار چلیے نہیں مدنی صاحب میرے کولے نہ خرچہ نہیں ہوندا سیر تے نہیں جانا کئی بار کئیاں بندیاں نو کہی جائے آؤ جی مری چلیے جی میرے پاس اتنا نہ جی بینک بیلنس نہیں بجٹ نہیں 10000 15 تنہا مل دی اللہ جاندا ہے 8 بچیاں تے لوندا ہے 4000 دی واشنگ مشین لے آوندا ہے اگلے مہینے 10 بچیاں تے لوندا ہے 3000 دی نیشنل دی استری لے آوندا ہے اگلے مہینے 8 بچیاں تے لوندا ہے اپنیاں بیٹیاں لی رضائیاں لے آوندا ہے اے ماں باپ رل گئے سر چٹے ہو گئے امت دیاں بیٹیاں دے زحمت بن گئے جے میرے نبی دا امتی یہودی واسطے رحمت ثابت ہویا یہودیاں دا محمد کریم دے غلام جیسا مینوں گوانڈی نہیں لبنا اج امت دیاں بیٹیاں دے سر چٹے ہو گئے تو آنا سیاں لیاں دے سر نیویں 2 کمرے تیرے بھر دتے جہیز نال حالے تو آنا بیٹیاں لیاں دے سر نیویں تیرا یار تینوں موٹر سائیکل داری دے وے ساری زندگی انہوں سلوٹ مارنا ہے چلے آج نہ 2 کمرے پرے جوان تی دیتی تو گالاں کردہ ہے جس قوم کو لو سسر محفوظ نہیں جس قوم کو جی ساس محفوظ نہیں آج دل خون دے آنسو روندا ہے ایڈا وہ تے صبر کرن والیاں بیٹیاں نو نہ تکیا کرنا جدو کھڑی ہوئے ڈیو دے اندر تیرے جہیز دی وجہ تو تیری آن والی منگیتر رل گئی 7 بندے کٹھے نے 52 بیٹھے 70 بیٹھے 72 کھڑی ہوگی عورت انہیں کلمہ پڑھیا دعا پڑھی انہیں انگلش چے اردو چے انہیں عربی چے دعا پڑھیے کہ میرو ایک ایک سیٹ تے جانا بڑا اوکھا ہے جدو تیری نظر پوے جھک جایا کرے تیری نظر میرے مالک ایدے تھان تے شکر میری بیٹی نہیں کھڑی رل گئیاں امت دیاں بیٹیاں اے ڈیوچ بیٹیاں نہیں اے بیوہ ماں دا سہارا بن کے کھڑی ہے اے بیوہ ماں دا سہارا بن کے کھڑی ہے یتیم پینا دا باپ بن کے کھڑی ہے اے بیمار باپ دا بازو بن کے کھڑی ڈیوو چے سکائی وے فیصل موور دی اندر ہون کوئی میں نو پوچھے تسی اپنی گڑی تے کیوں گئے جے پیدا کرنے والے دی قسم اٹھانا میں اپنی کار انی دور کیوں لے کے گئے ڈیوچ لڑکی کھلوتی دیکھی نہیں جان دی دل خون دے آنسو روندا ہے مالک اے مجبور بیٹی ہے میرے بچوں میرے بزرگوں رول گئیاں امت دیاں بیٹیاں اللہ جان داوے رول گئیاں آج ویرا فیکٹریاں دے مالکانے اینا لڑکیاں کلو کی گواہی لینی قیامت نو امت دیاں بیٹیاں کی گواہی دین گیاں تیرے بارے یہودی گواہی دے رہے عبداللہ دے بارے ویرا رول گئیاں فیکٹری چزیزی صاحب لڑکیاں دی 15,000 تنہا لڑکی دی 8,000 تنہا 10,000 کم بھی مرداں جتنا لیندے نے سیلری بھی کم دیندے نے کئی فیکٹری والے رکھ دئی لڑکیاں نو نے اللہ جاندا ہے اوے میرے بچوں میرے بزرگوں انہاں مگر مچھاں نو اللہ نے پوچھنا ہے اے جے لفظ جڑے میں کہنا ہے انہاں مگر مچھاں نو اللہ نے پوچھنا ہے
او چلے آؤ تو اس عورت تے ظلم کیتا ہو جدی انگل پھڑ کے چلنا جوان سکھے آؤ جدی انگل پھڑ کے تو چلنا سکھے آؤ جدی گوچ جوان ہویا جدی چھاتی تو دودھ پی کے جوان ہویا جس ماں دے بازو تے لیٹے آؤ عورت روپے ماں بن جاندی ہے بیٹی بن جاندی ہے بیوی بن جاندی ہے اج میں دکھ نہ ایک گل کراں عورت ذات دی زندگی تے سکون دکھاؤ اے عورت تیرے خلاف گواہی دے گی مالک مکے دا ظالم زندہ نپ دیندا سی جان چھٹ جاندی سی اس مسلم معاشرے نے مینوں زندہ لاش بنا دیتا کتنیاں بیٹیاں رل گئیاں کتنیاں بیٹیاں تیرے خلاف گواہی دین گئیاں کتنیاں بیٹیاں دی جہیز دی گندی لعنتوں عزتاں رل گئیاں سبیرو 30 سال دیاں بیٹیاں جہیز بنا رہیاں نے شادی نہیں ہو رہی نکاح مہنگا ہو گیا زنا سستا ہو گیا نکاح مہنگا ہے میں لکھ کے دین لی تیار فتویٰ لے لو میرے کولوں میں لکھ کے دین لی تیار ہوں جیڑے بندے جہیز لیندے تے دیندے نیتن کہندے نے جہیز دے وہ جنہ چکر لڑکی لڑکا گناہ کرے گا اے لین دین والے او دے گناہ چ شامل رہن گے کیونکہ شریعت نے تے جہیز دی پابندی نہیں لگائی شریعت نے جنج دی پابندی نہیں لگائی شریعت نے سونے دی پابندی نہیں لگائی میں واقعہ سنا دیتا ہے کتنیاں بیٹیاں دیاں عزتاں دات لگ گئیاں سساں پوچھدیاں نے تیری ماں کی دتا ہے تیرے بھراواں کی دتا چل پیو تے مر گیا ہے بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے بھابیاں کدی نہیں ماواں بنیاں یتیم بچیاں کو کہنے والوں یتیم بیٹیوں کو کہنے والیوں تمہاری ماما پاپا نے تمہیں کیا دیا تمہارے بھائیوں نے تمہیں کیا دیا یتیم کی بیٹی سے پوچھنے والیوں میں تم کو پوچھنا چاہتا ہوں میری بہنوں تم کو پتا ہے جب باپ زندہ ہوتا ہے بیٹی باپ سے سب کچھ لیتی ہے رات کے 3 بجے بھی اٹھا لیتی ہے مگر جب باپ مر جائے اپنے بھائی کے اٹھنے کا انتظار کرتی ہے بھابیاں کدیلی ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے اساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے اساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے وچ کھیڈن والیاں ہویاں اج پرائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے تیرے ویڑے وچ کھیڈن والیاں ہویاں اج پرائیاں نے اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے نو سانبن والیاں اج نبی اج آئیاں نے اج ہوندیاں نے تیریاں جائیاں گھر آجا اماں رانیے سر سفید ہو گئے امت دیاں بیٹیاں دے تیرے جہیز دی گندی لعنت نے رول دیتی امت کتنے باپ عمرہ نہیں کر سکتے کتنیاں ماواں عمرہ نہیں کیتیاں کتنے بھائیاں نے بہناں دے ہاتھ پیلے نہیں کیتے کتنے باپ رل گئے بیٹیاں دے جہیز بنا دے او میرے بزرگوں میرے دوستوں 50 لاکھ دی 80 لاکھ دی کروڑ دی اللہ تینوں کوٹھی دیتی ہے تو 3 لاکھ دا سامان نہیں لیا کے رکھ سکدا تیری وجہ تو ویرا تو آنے بچے جوان نے اپنے نواں لے آنے تینوں کی پتا ہے تیرا پتر کمان والا ہے اس باپ نے اپنے یاراں دیاں دوستیاں چھڑ دتیاں جڑا یاراں دی دعوت کرنی ہے میں اپنی بیٹی دی استری لے آواں گا
اس باپ نے سیرا چھوڑ دیتی ہیں۔ کرو مہربانی تمہارے زمین پر اللہ دی قسم اٹھانا ہے۔ آج جے کوئی نوجوان ہاتھ کھڑا کر دے، آج میرے نبی دی امت دیاں بیٹیاں دی عزت دا خیر خواہ بن جائے۔ کتنیاں بیٹیاں عزت نہ گر جا سکدیاں نے، کتنے بچے وعدہ کر دے میں حضور دی امت دیاں بیٹیاں دی عزت پارا دین لی تیار ہوں۔ کتنے بیٹے وعدہ کر دے، جا لکھ لاؤ اج وعدہ کر لاؤ اللہ تینوں عرشاں دے رنگ لا دے گا۔ فقیر ایس والے دعا دے رہی ویرا 2:20 دین دا مسافر دعا دے رہی عرشاں دے رنگ لگ جن گے۔ اج حضور دی امت دی بیٹی دی عزت پارا دے دے کہ کلمے والیاں بیٹیاں دے ہاتھ پیلے ہو جن، مجبوراں دیاں بیٹیاں دے ہاتھ پیلے ہو جن۔ ماں پیار دے کے ڈھولے پا دے وے، باپ پیار دے کے ڈھولے پا دے۔ اج کوئی ہے نوجوان جڑا ہاتھ کڑا کرے کہ میں جہیز نہیں لواں گا؟ کرو میرے بچوں ہاتھ کھڑے، انشاءاللہ میرا مالک بڑا نوازے گا، بہت نوازے گا۔ ٹھنڈ پاتی لاہوریا مینوں امید ہے تو آج ہاتھ دلوں کھڑا کیتا ہے۔ کرو مہربانی تمہارے زمین پر اللہ مہربان گا عرش بری پر۔ اللہ یرحم لا یرحم۔ اے جتنے میں لوگوں ایس مہینے دے اندر عزیزی صاحب میں تقریباً 2000 بندے کو وعدہ لے چکے ہیں۔ 2000 بندے کو اس مہینے ایڈا جناب اللہ سن لو، مہینہ گزریا ہے نا دسمبر دا تے ہون جنوری ہے، اے دے تک میں 2000 بندے کو وعدہ لے چکے ہیں مختلف پنڈاں چ مختلف شہراں۔ وہ کاڑے دے اندر بھی میں کتنے نوجوانوں کو وعدہ لیا اور کئی نوجوان کھڑے ہو گئے، کئی بابے کھڑے ہو گئے کیسا نہیں لینا۔ میرے بھائیوں میں لکھ کے دینا جنہاں دی شادی ہوئی ہے انہاں جہیز دے جے، کئی ڈبے کھول کے نہیں دیکھے، 10 سال ہو گئے نے شادی، تو 10 سال ہو گئے نے جہیز کھول کے نہیں دیکھے۔ آ ماں باپ تیاں جم دیاں سولی تے ٹنگے جاندے، کتنے ماں باپ۔ میرے بھائیوں آج اپنے اندر درد پیدا کرو،